اللہ دے نبی فرمایا کون؟ وہ یتیم عرض کرتا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم میں ایک یتیم ہوں، میری ماں دے جسم دا لباس پوشیدہ ہو گیا ہے، اور اس بچے نے جدو اپنی داستان شروع کی تھی نا تو یہ تے در یتیم سی، ہائے ہائے اللہ دے نبی دی اکھاں مبارکہ چھو آنسویں میں موتی بن کے کرکن لگ گیا، آنسو دار آنسو، آنسو دار آنسو، اے یتیم اپنی یتیمی بیان کرتا ہے، ماں دے لباس بھی کیفیت بیان کرتا ہے، حالت بیان کرتا ہے، تے عرض کرتا ہے اے محمد میں نانکہ وال بھی گیا پھٹے ملے، میں دادکہ وال بھی گیا ٹھوکر ملیا، تے اے محمد صلی اللہ علیہ وسلم میں ماں کو اجازت لائے کے دربارے مصطفیٰ جہاد ہونا سونے کرم کر، میں جناب کو سوال کرنا میری ماں دے لباس دا اہتمام فرماؤ، یتیم سوال کیتا ہے تے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم صحابہ فرمان دینا سے تک رہے ہیں، اللہ دے نبی نے نہ اپنا کرتا مبارک قمیص مبارک اتاری، خود اپنی قمیص مبارک، صحابہ فرمان دینا اللہ دی قسم ہے سونے رسول اللہ نے اپنا مہر نبوت والا جسم مبارک تے او جناب کپڑا اتار دیتا، جسم ننگا کر لیا، پر اس یتیم دا ٹوٹا دل سونے محمد جوڑ دیتا، صحابہ فرمان دینا اسی دیکھ رہے ہیں اللہ دے نبی نے قمیص اتاری انہوں طے کی، تے یتیم انہوں پھڑائی، فرمایا پتر آ پھڑ لے، آ میرا اپنا کرتا ہے تے لے جا، پھر حاجت ہوگی پھر آ جائے، یتیم نے رسول اللہ دا کرتا مبارک سینے لایا، خوش باغ خوشی دی انتہا آ رہی، واپس جا رہے اپنے گھر، تے ماں جان دی سی یہ تو دے کدے کو خالی اس دروازے کو لوٹ ہی نہیں، وہ جناب دروازہ کھول کے تکدی پئیے، ہن پتر دی چال ہی وکھری، انداز وکھرا، بڑا خوشی خوشی نال آ رہے ہیں، ماں گلے لایا، پیار کیتا، بوسے دیتے، سوال کیتا پتر دس کچھ ملی آئی، ماں بڑا کچھ ملے، میں اپنی یتیمی دے کسے بیان کرتا سا، محمد سن سن کے روتا سی، آنسو بہاتا سی، ماں ایسا کری انہوں نے آنسو دے قطرے نہیں سن سکتے، ماں میں تیرے جسم دے لباس دا سوال کیتا ہے، محمد ایڈے رحمت للعالمین اپنا کرتا مبارک اتارا میں کھڑا دیتے، تے ماں ساڈو مذہب دفع کر، میں تو محمد دی بارگاہ جا کے کلمہ پڑھنا، ماں کہنے لگا پتر میں بھی پڑھنی ہاں، وہ ماں بھی آئی، وہ یتیم بھی آیا، بارگاہ رسالت ماں بچ کلمہ پڑھا، ساڑھے نبی سرور ہمیں ہوگا مذہب ہو رسی، لیکن ہے سی یتیم، اللہ دے نبی اپنا کرتا مبارک عطا فرمایا، مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم دا فرمان، حضور نے فرمایا اللہ تعالیٰ نے سب نالو پوری کائنات دے اندر سب نالو حسین گھر حسن والا گھر اللہ تعالیٰ دے نزدیک وہ ہے جس دے اندر یتیموں میں اور اس کو عزت ملتی ہو، توجہ ہے کہ نہیں بھائی؟ اچھا اچھا بولو سبحان اللہ، گھر یتیموں میں انہوں عزت ملے، انہوں عزت ملے، انہوں سہارا ملے، پوری کائنات جناب لوگ گھر بہت پسند ہے، اور اللہ دے نبی فرمایا پوری کائنات سب نالو منحوس گھر وہ ہے جس کے اندر یتیم ہوئے، انہوں ٹھڈے تے جناب ٹھوکرا ملن، انہوں تانا ملن، اللہ دے نبی فرمایا رب وہ گھر منحوس لگتا ہے پوری کائنات کے اندر، آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا یتیم دے جناب خرد و نوش دا اہتمام کرے، اللہ دے نبی فرمایا میں محمد ضمانت دینا انہوں جنت دے، لمحہ فکریہ یہ ہے اس وقت جڑے ساڑھے حالات میں مسلمانوں دے قدم خدا دی آسی اپنا جڑا پیسہ ہے اتنا اسراف کرنے اور غلط کما والا استعمال کرنے مستحق رہ جاندے جتے ساڑھا پہنچانا ہوتا پیسہ اس مقام تے نہیں پہنچ سکتا، خدا دی قسم کر کے آنا افسوس ہوتا ہے اللہ مال بھی دیتا تے جگہ غلط تے لگ گیا تے او دا آخرت دے جہان واسطے وبال بن گیا، اللہ دے نبی فرمایا جدو مالدار آئے گا برود قیامت، زمیندار آئے گا، مالدار آئے گا، طاقت والا آئے گا، صاحب حیثیت آئے گا، او جس اپنے مال دا حق ادا نہ کیتا، اللہ دے نبی فرمایا اون دا مال ازدہا ایک ناگ
شکل بن کے نا اندر گلے تے بیٹھ جائے گا اور انہوں بار بار دسے گا. وہ آکھے گا تو ہے کون, تو بلا کی ہے. وہ آکھے گا میں تیرا وہ مالا جڑا تو میرا حق ادا نہیں کیتا. وہ ساڈا حق بندا یار اسا یتیم مسکین بیوہ عورت اور اوم بیمار مریض جڑا بیچارہ سال تو 4 پائی تے پہ جنہوں حاجت واسطے اٹھ نہیں سکتا, چھوٹے چھوٹے بچے بیچارے دے پتہ نہیں انہوں کھانا بھی بنتا ہے کہ نہیں. ساڈا حق بنتا ہے ان کی خدمت کریے. میں رات بھی بیان کیتا ہے, میلاد دا مہینہ پوری کائنات دے اندر رسول اللہ دے میلاد دی محفل, نبی دی شان دی محفل, عظمت دی محفل, نبی پاک دی شریعت دین اسلام دی محفل, ان دے نال دی قیامت تک کوئی عظیم محفل ہے ہی نہیں. لیکن ساڈی ترتیب غلط ہے. او بھائی ساڈی ترتیب غلط ہے. میں ایک تھان تے گیا انہاں 7 لاکھ روپیہ لایا کنا میلاد تے, لیکن میں انہوں نے ترتیب دسی مثلا عرب بھی لانا لیکن ترتیب رکھ. انہاں 60,000 کا نعت خواہ چڑیا. میں کہ یار تو 50 دا ساڑھ لے, 10,000 دا ساڑھ لے, 50 بچا لے. 60,000 دا جو نعت خواہ پہ سڑنا داڑھی بھی مل گئے اور وہ عمل بھی ایسا جاننا. پھر انہیں جناب بڑا نقیب سڑا 50,000. میں کہا تو 5 والا ساڑھ لے, 45 اتھو بچا. 1.25 لاکھ دا ساؤنڈا میں کہا 20,000 والا ساڑھ لے, اتھو بچا. 3 لاکھ روپیہ مکھن ملا تیلا کتنا. میں کہا مینوں نہ سدو, اپنے امام مسجد نوں سدو. اے نبی پاک دا نور بیان نہیں کر سکدا, نبی دی ولادت نہیں بیان کر سکدا, دائی حلیمہ پاک دی شان اے بیان نہیں کر سکدا. اینوں میں کہا 5,000 دیو, مینوں نہ سدو. اینوں 5 دیو, پتہ نہیں تو کدے دتا بھی ہے کہ نہیں. اینوں دیو, ایدی خدمت کرو, مینوں نہ سدو. 3 لاکھ لاؤ, 4 بچاؤ. وہ 4 نو بچا کے کی کرنا مکھڑو میں ترتیب دسا. نعت خاں بھی آ گیا, 6 نعت خاں سکتا جی 60 والے ہوئے تو 10 والے سڈو تو 3 لاکھ تو اتو بچ گیا. میں کہو 4 بچا کے نا کمیٹی 5 افراد نے, 5 نے, 10 نے, 12 نے کمیٹی والے صبح فرض نماز پڑھو, 4 لاکھ تھوڑی جیب وچ ہوے. اپنے ہی پنڈ کے اندر نماز صبح دی پڑھ کے چلو. یتیم بچے, یتیم بچیاں, مسکین, بیوہ عورت اور مریض انہاں کول جاؤ. یتیم بچیاں کول پتر اصا نبی دا میلاد کیتا ہے, عوام نو لنگر کھوا دیتا ہے. نبی دے میلاد دے لنگر وچ اساں 20,000 تہاڈی خدمت. اے نبی دے میلاد دا لنگر ہے, نام میلاد دا لینا, ترتیب بدل گئی. میلاد نبی دا انہاں نو اسی لنگر کھوایا ہے. اور بچے میرے بیٹے 20,000 30,000 40,000 یتیموں بچیوں, یہ اسی تہاڈا میلاد پاک دا لنگر تہاڈا حصہ ہے, تسی پڑھو دعا دے انہاں نو دیو. بیوہ بیبی نو انہوں جا پردے بی بی اسا میلاد کیتا ہے, تیرا حصہ لنگر میلاد دا, لنگر میلاد دا انہاں نو کھوا دیتا ہے. تسی کھاؤ. مریض کو جاؤ, سر تے ہاتھ رکھ, پیشانی تے سنت رسول دی عیادت کر اور انہوں پڑھا. اب بھائی اسا میلاد کرایا, پورے پنڈ والا سانو چندہ دیتا ہے, اسی انہاں نو کھوا دیتا ہے, تہاڈا حصہ بچایا ہے. 20,000 تیری خدمت مینوں قسم ہے رب العالمین دی, تسی گھر دے اندر بعد وچ پہنچو گے, رب العالمین گناہ تہاڈے پہلو بخش دے. ترتیب رکھیے. لیکن افسوس اس گل دا اج شہرت پسند بن گئے, شہرت پسند, واہ واہ بلے بلے میلاد کرا لیا تے جناب سویرے ہوٹل تے جا بیٹھے تے پوچھا بھائی سناؤ مڑ میں رات دی محفل کیتی ہے کیویں رہی ہے. مڑ اگوں نہ جناب ماشاءاللہ خان صاحب, مار صاحب, مول صاحب, پیر صاحب تون کاٹ دیتی, جڑے چاول وچ رس گلے سٹنے نا, ہوئے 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 انہاں تے مزہ ہی دوبالا. انہاں اے نہیں آکھنا کہ جڑا تسی عالم سدا ہے نا اس مسئلے بڑے بیان کیتے. بس شہرت چل رہی ہے, یہ شہرت ختم ہونی چاہیے. صرف اللہ رسول کی خاطر. ساڈا رسول تے ہوے شاہ عبد الرحیم محدث دہلوی, میں پڑھیا سنا چھڈا. شاہ عبد الرحیم محدث دہلوی میں پڑھیا, وقت دے محدث امام اور مرد خدا. حالات ماڑے آ گئے لیکن آپ میلاد نہیں سن چھڑتے. اپنی ٹوپی شریف فروخت کی تھی, چنے خریدے. صرف ایک مٹھ سی چنے آتی, ایک مٹھ تے بلان واسطے, میں مہمانہ دے واسطے تو لنگر نہیں, مٹھ ایک ہے. آپ کی کیتا
کمرہ بند کر کے نبی دی نعت پڑھنی خود شروع کی تھی نعت شریف پڑھی نبی دی شان بیان کی تھی میلاد علی شکل بنا دیتی چنے بھی رکھ لے پانی بھی رکھ لیا خود میلاد شاہ پڑھا قدم خدا دی کر کے آنا رات نو سکے مدینے دے تاجدار زیارت کر ساڈا رسول فرماندا ہے میرا رب نہ اعمال ویکھدا ہے نہ شکل ویکھدا ہے نہ مال میرا رب نیت ویکھدا ہے تے انہاں بزرگاں دی نیت دی بڑی مخلص سی آپ فرماندے میں ستا اللہ دے حبیب دی مقدس عظیم بارگاہ میرے سامنے آ گئی سونا محبوب خدا تشریف فرمانے قسم و قسم دے انواع اقسام جناب دسترخوان بچھے نے پھل بھی ہیں بڑے بڑے عظیم پکوان بھی ہیں لیکن شاہ عبد الرحیم فرماندے او جڑے میرے چنے سن نا او نمایاں سن اللہ دے حبیب بار بار انہاں نوں ویکھ رہے سن اور پسند فرما رہے سن دوسری روایت جا رہی ہے اللہ دے نبی تناول فرما رہے سن کی مطلب ہے کہ جناب دسترخوان موجود سن لیکن اللہ دے نبی پسند اس چنے کیتے کیوں وہ خلوص ہی انہاں دے وچ نیت ہی جدی آسن شامل سی تے میرا بھائی او ساڈا رسول تے نیت ویکھدا ہے نیت ویکھدا ہے تو آسا ہے ربیع النور شریف دا مہینہ اے دے اندر آسا غریب دا خیال رکھنا بیوہ بی بی دا خیال رکھنا یتیم دا خیال رکھنا مریض دا خیال رکھنا قدم خدا دی اور ایک اور گل ایتھے نبی دے میلاد الواسی ترتیب رکھ کے کچھ ادے خرچ کرنا کوئی یتیم دے اور دوسری جڑا ساڈا پیسہ غلط کماں تے جاندا مثلا خسراں تے 3 لاکھ ویل سٹ دیندے 4 لاکھ ویل پا دیتے کی ثواب ملدا ہے الٹا وہ سٹیا مال 2 لاکھ 3 لاکھ بوال نہ بن گیا ہوں جہاں گل صحیح کرنے والی وہ غلط ہے یہ بڑا سخت ہے جہاں تمہیں بچانا بھی جہنم بچو تو جنت جاؤ سخت ہے یہ سارا ذہن کا ایک زاویہ ہے سمجھ ساری اور بھائی افسوس ہے جہاں 3 لاکھ خود سکنا ہے نا تو یتیم ونڈ مسکین ونڈ بیوہ ونڈ اپنے اپنے پنڈ ونڈ پنڈ تو اگر تو تقسیم کر چکا نال دے پنڈ ونڈ اپنے عزیز ونڈ اگر کوئی مستحق نہیں تو پھر دوئی برادری مسلمان تے ہیں نا اتنے تقسیم کر بھائی سادات دے بھی گھرانے ہیں انہیں تقسیم کر انہیں ایک واقعہ کر دیا جڑا امام غزالی بیان کی سناؤ اونچا اونچا سبحان اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 11 بجانا نے جس وقت تسی سامان لائے اس میں اختتام کرنا سارے سارے بھائیوں مسلمان ہو سبحان اللہ اونچا امام غزالی رحمت اللہ تعالی علیہ جنہ دی روح مبارک نو شب معراج موسیٰ کلیم اللہ دے سامنے اللہ دے نبی پیش فرمایا تے فخر فرمایا ساڈے نبی فرمایا اے موسیٰ کلیم میرا غزالی ہے نا ان دے نال دا تیری امت وچ کوئی عالم ہے کلیم فرمایا نہیں ایک او غزالی وہ لکھ دیں ایک بی بی سی سید ذاتی توجہ ہے سر دا سائے ٹور گیا مال ملک ترکا کھاندی